دے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں نو بیمار اور سونے دے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں نو بیمار اور سونے میں تنگ تاجداریاں سونے میں تنگ تاجداریاں بسا پڑے بوہے دا چوکیدار بسا پڑے بوہے دا چوکیدار آقا دے بیماراں تو بیمار رہن دے۔ اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے۔